اسا نور اتاریا زار تہاڈی طرف پتہ چل گیا کہ نشانی ہر وہ چیز جنہوں اللہ نشانی آکھیا ہے. مثلا اللہ نے فرمایا صالح علیہ السلام دی اٹھنی بھی نشانی ہے. فیہ آیات بینات مقام ابراہیم. فرمایا جڑا خانے کعبے چ ابراہیم دا پیر لگا ہے وہ بھی تواڈے لئی نشانی. واتخذوا من مقام ابراہیم مصلی. فرمایا جڑا قدم ابراہیم علیہ السلام نے لگایا وہ بھی تواڈے واسطے نشانی ہے. فرمایا فَأَنْجَيْنَاهُ وَأَصْحَابَ السَّفِينَةِ وَجَعَلْنَاهَا آیَةً لِلْعَالَمِينَ. فرمایا جڑا حضرت نوح علیہ السلام دی کشتی دے وچوں جنہاں نو اللہ نے نجات دیتی نا، جڑے کشتی دے وچ بیٹھے اللہ نے انہوں نے نجات دیتی تھی. اللہ نے انہوں نے نجات دے دیتی لیکن پچھلیاں واسطے اللہ نے انہوں نے نشانی بنا دیتا. سبحان اللہ. آیۃ للعالمین. فرمایا پچھلیاں واسطے اللہ نے نشانی بنا دیتا. فرمایا سب تو اعلیٰ اور سب تو افضل نشانی ہے کملی والا. سبحان اللہ. تو پتہ چل گیا کہ اللہ نے فرمایا جڑا تواڈے وچوں میریاں نشانیاں دی تعظیم کرے اے ہی تواڈے دلاں دی پرہیزگاری ہے. ہن پتہ چل گیا کہ حضور علیہ السلام تے اللہ دی بہت وڈی نشانی نے. اور دوسرا رنگ انجے وے کہ رب نے فرمایا میں مصطفیٰ نو اس واسطے نشانی بنا کے بھیجیا چونکہ میں بے نشان ہاں. ذرا غور کرنا. میں مصطفیٰ علیہ السلام نو نشانی اس واسطے بنا کے بھیجیا چونکہ میں بے نشان ہاں. اگر بے نشان دا نشان ویکھنا چاہندے ہو تو پھر مصطفیٰ دی میم وچوں ویکھ. اگر تسی بے نشان دا نشان دیکھنا چاہندے ہو تو پھر کترو دیکھو مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. فرمایا میں کھان تو پاک ہاں، پین تو پاک ہاں، پہنن تو پاک ہاں، چلن تو پاک ہاں، پھرن تو پاک ہاں. یہ ساریاں صفتاں رسول نو دے کے نا تے فرمایا ہن میں ناز نال قسمہ نہ چکا. یہ ساریاں صفتاں ساریاں صفتاں ساری صفات اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے دیتی. ہن میں سب تو پہلے قرآن وچوں آداب رسول تے تعظیم مصطفیٰ دیاں جڑیاں ایتاں نے نا او تواڈی خدمت وچ پیش کرنا. ذرا پیار نہ کہہ دے سبحان اللہ. اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وَلِلْكَافِرِينَ عَذَابٌ أَلِيمٌ. سبحان اللہ. فرمایا اے ایماندارو لا تقولو نہ کہنا نہ آکھنا راعنا جویں یہودی کہندے نے انج نہ تسی آکھنا، جویں منافق تے کافر کہندے نے انج نہ آکھنا. او لمبا کر کے کہندے سن الرائی رائی دا میں نہ چرواہا ہوندہ ہے. رب نو اے گل پسند نہ آئی رائنا دا میں نہ رعیت کرو. اللہ فرمایا میرے یار دے صحابہ ایماندارو میں تانوں حکم کرنا وا جویں او بول دے لیں تساں نہیں انج بولنا. جدو تسی یار نال گل کرو وقولوا انظرنا ہاتھ بن کے آکھیا کرو کملی والیا ساڈے تے نظر کرم فرما، ساڈے تے نظر
کرم فرمایا وَقُولُوا انظُرْنَا وَاسْمَعُوا وَلِلْكَافِرِينَ عَذَابٌ أَلِيمٌ۔ پروردگار نے ارشاد فرمایا کیویں آکھیا کرو وَقُولُوا انظُرْنَا، ایدہ مطلب ہے وے یا رسول اللہ سارک و صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ وَقُولُوا انظُرْنَا، آقا ساڑھے تے نظر کرم فرما، ساڑھے تے نظر کرم فرما، پتہ لگ جائے اللہ ادب دیا آپ جاج پہ دس دے۔ دوسرے مقام تے ارشاد فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ فرمایا پیارے محبوب صلی اللہ علیہ وسلم اساں تانوں بھیجیا شاہد بنا کے، مبشر بنا کے، خوشخبری دینے والا، در سنانے والا، تاکہ تسی اللہ تے ایمان لے آؤ، اللہ دے رسول تے ایمان لے آؤ۔ وَتُوَزِّرُوهُ، فرمایا میرے یار دی تعظیم کرو۔ وَتُوَقِّرُوهُ، فرمایا پھر میرے محبوب دی توقیر کرو، لفظ کوئی ہے۔ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ پروردگار نے ارشاد فرمایا گل ذرا سمجھنا لیے اللہ والے ہو، اللہ فرماندہ پہلو ایمان لے آؤ، ایمان اللہ تے لے آؤ، پھر او دے رسول تے لے آؤ۔ فرمایا ایمان لے آن دے بعد وَتُوَزِّرُوهُ وَتُوَسِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، فرمایا میرے یار دی محمد دی تعظیم بھی کرنا، میرے یار دا ادب بھی کرنا۔ یا اللہ پہلے ایمان ہے، وچکار ادب ہے، پچھے تو آکھے وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ فرمایا ایمان لے آکے میرے یار دی تعظیم کر کے پھر میرا ذکر کرنا، جے سواد نہ آیا تے گل کر لینا۔ کمال کیا چھڑی ہے سرداری صاحب۔ پتہ چل گیا پہلے ایمان، اچھی بولو پہلے، اچھی بولو پہلے ایمان تے وچکار آکھیا تعظیم۔ فرمایا تعظیم تو بغیر ایمان نہ کرائے۔ میں پوچھیا یا اللہ راضی کیویں ہونا ہے؟ فرمایا نماز، روزہ، حج، زکوٰۃ۔ دیکھو یارو اسی کڈے بدکار بھی ہوئے، کڈے گناہگار بھی ہوئے۔ اللہ جدوں بھی باز ماردہ کہندہ یا ایھا الذین آمنوا۔ قاری صاحب کتنا حسین انداز ہے، پاہمیں پاپی بھی ہوئے، پاہمیں آسی بھی ہوئے، پاہمیں گناہگار بھی ہوئے، پاہمیں گناہاں دے دریا وچ ڈبے بھی ہوئے۔ رب جدوں بھی باز ماردہ کہندہ یا ایھا الذین آمنوا، اللہ فرماندہ میں تواڈے پاپ نہیں ویندا، میں محمد دی امت پیا وینا۔ فرمایا میں تواڈے پاپ نہیں ویندا، میں تواڈیاں غلطیاں نہیں ویندا، میں تواڈیاں کتائیاں نہیں ویندا، میں تے وینا وا نسبت تواڈی میرے رسول۔ فرمایا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ
ان اللہ سمیع علیم. اچھی کہو سبحان اللہ. میں اجے قرآن پہ پڑھنا پھر میں حدیث عرض کرنی ہے. ذرا پیار نہ کہہ دو سبحان اللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم عید پڑھن گئے. کیسی عید ہے؟ حاجی صاحب فارسی والا کہندا عید گاہے مغرباں کوئے تو یا رسول اللہ ساڈی تے عید ہے جدو تیری گلی وچ پھر لینے آیا عاشقاں دی عید ہے. عید گاہے مغرباں کوئے تو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم غریباں دی عید. غریباں دی عید کی ہے تیری دید غریباں دا حج وے. تیری دید غریباں دا حج وے. تو عرض کر رہا سا نبی پاک عید پڑھن گئے تے عید چھوٹی نہیں وڈی عید قربان. صحابی نے عید پڑھن تو پہلو بکرا چھترا جو بھی ہے سی ذبح کر لیا. اچھی بولو اچھی بولو. یہ میں قرآن پہ پیش کردہ جی اجے حدیث نہیں. نبی پاک علیہ السلام عید پڑھ کے آئے. صحابی کہندہ ہے یا رسول اللہ میں عید تو پہلو بکرا ذبح کر لیا ہے. آپ نے فرمایا پہل کیتی یا چنگا نہیں ہو کیتا. میرے تو پہلوں تیری عید کمیں ہو گئی ہے. عید گاہ مغرباں کوئے تو عید عیدن دید دیدن روئے تو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڑی تے عید ہوئے. اللہ فرمایا یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم. پروردگار نے ارشاد قیامت تک بن دیتا اے ایماندارو لا تقدمو تسی اگانا ودیا کرو. اچھی بولو یار اچھی بولو. میں اداب رسول عرض کرن لگا لا تقدمو بین یدی اللہ. جدو شیمانو حضور نو لے کے گئیا واپس آئیا ماں نے پوچھیا نہیں تیئے ایڈی تو پہ محمد عربی نو لے گئی ہوں اما نہیں صدقے جاواں اے ہو جا ویر جگ نو لبے جے ہو جا شیمانو محمد ویر لبے. اے ہو جا ویر جگ نو لبے جے ہو جا میں نو لبے. نتیے کی ہوئی اما نہیں ٹوردہ فرش تیرے آئی حکومت عرش تیرے. اعلیٰ حضرت چھوٹے پائی ہیں میں نے فرمایا اللہ اللہ شاہ کونین جلالت تیری فرش کیا عرش پہ جاری ہے حکومت تیری فرش کیا عرش پہ جاری ہے. شیمہ نے بڑے آرام نہ عرض کہتی نہیں اماں
ਇਹੋ ਜਿਹਾ ਹਰ ਕਿਸੇ ਨੂੰ ਅੱਲਾ ਵੀਰ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਨੀ अम्मा बंदे ते बंदे रह गए, जिन्ना कदम मुहम्मद चुकदा रहा है उन्ना सूरज टुरदा रहा है। जिन्ना कदम मुहम्मद चुकदा रहा है उन्ना सूरज टुरदा रहा है। नी अम्मा तेनू होर गल दसा, जानवर ते जानवर रह गए, बकरियां ने भी मुहम्मद दे पैर तो अगे पैर नहीं रखे। अम्मा नी बकरियां ने भी मुहम्मद दे पैर तो अगे पैर, उन्हां जानवरां नू पता लग गया ला तू कद्दमू, मुहम्मद दे पैर तो अगे पैर नहीं करना। फिर नाल शेमा कहंदी अम्मा तेनू कमाल दी गल दसा, जदों किसे बकरी दा दिल करदा सी मुहम्मद दा चेहरा वेखण ते दोवें पैर कट्ठे करके तौण लम्मी करके मुहम्मद दा चेहरा वेख के पुठे पैरी कमाल कर छड़िए सुल्तानी साहब। ए ते जानवर ने जड़े आदाबे मुस्तफा नू जानदे ने। फिर देखो, फिर हलीमा दे घरों गल सुना देना। आप दा जमरा पुत्र है, बकरियां चार दा मुस्तफा दे नाल। जमरा ने एक बकरी नू वजी सोटी मारी, बकरी दी लत टुट गई। खुरम शहजाद सब जदों लत टुटी, लत तरोंदी तरोंदी मुहम्मद कोल आ गई। आके सरकार नाल गल्लां करन लग पई, वे सोनिया मैनू जमरा ने सोटी मारी आ, मेरी लत टुट गई है, सोनिया मैनू पीड़ पई होंदी है। आपने इंज करके आवाज मारी, जमरा दौड़ के आ, बकरी तेरी शिकायत पई कर दी है। सुनो आसको, मेरी जुबान विच विजदान कहंदा है हाजी साहब बकरी जरूर आख्या होएगा, सोने जे तेरे हुंदियां भी मारां ही पैणियां ने, बचांगे कित्थों। सोने जे तेरे हुंदियां भी मारां ही पैणियां ने ते फिर बचांगे कित्थों। अल्लाह करीम ने क़यामत तक कानून बना दिता। फरमाया या अय्युहल्लज़ीना आमनू ला तुक़द्दिमू बैना यदाइल्लाहि व रसूलिही। फरमाया नबी दे कदमां तो अगे कदम ना रखो। फरमाया तुहाडी ईद नहीं हुई ना तुहाडी कुर्बानी हुई है, तुसां मुस्तफा तो पहलों कुर्बानी कर लई है। हुण सुनो दूसरी आयत। जागदे हो? बोलो सारे को सुभान अल्लाह। हजरत कैस बिन साबित रजी अल्लाह तआला अन्हु हुजूर दे सहाबी ने फरमांदे जदों आयत नाज़िल होई ना, या अय्युहल्लज़ीना आमनू ला तरफ़अू अस्वातकुम फ़ौक़ सौतिन नबी वला तजहरू लहू बिलक़ौलि कजहरि बअदिकुम लिबअदिन अन तहबत अअमालुकुम व अंतुम ला तशऊरून। फरमाया ईमानदारो, जदों नबी दी बारगाह विच जाओ राजी जाना चाहिए कि रिंज जाना चाहिए। जी जी की नाम जनाब दा जी? भाई मोहम्मद अमीन साहब। देखो इश्क दी दुनिया, राजी जाना चाहिए कि रिंज जाना चाहिए, फिर नबी दे दवारे वल किंज जाना चाहिए।
راضی جانا چاہیے پڑھ لو ذرا مزہ آ جائے گا راضی جانا چاہیے کہ رنج جانا چاہیے ماشاءاللہ ماشاءاللہ ہے جی دوست کراچی تو تشریف لے آئے جی جی راضی جانا چاہیے کہ رنج جانا آدھے نے کیسٹا سن کے نا تنگ پہ گیا تو میں ویکھ لے جا کے بھی پڑھیے ذرا راضی جانا چاہیے پڑھو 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 راضی جانا چاہیے کہ رنج جانا چاہیے راضی جانا چاہیے اونچی کھولو منہ کھولو راضی جانا چاہیے کہ رنج جانا چاہیے نبی دے دوارے ول اللہ فرمایا ایماندارو جدو نبی کل پو اچا نہ بولو فوق صوت نبی نبی دی آواز تو تھوڑی اچھی آواز نہیں ہونی چاہیے دی حضرت قیس فرما دینے میں قدرتی کنہ تو بولا سواد بڑی پاری سی جدو حکم ہویا تحبت اعمالکم صحابہ دا عشق ویکھو ادب ویکھو اے صحابہ دی محبت ویکھو صحابہ دا ادب ویکھو آپ فرماندے نے میں آنا جانا چھڑ دیتا کیونکہ آواز اچھی ہے لا ترفعوا اصواتکم اللہ جو فرمایا ہے میرے نبی دی بارگاہ وچ اچھی آواز نہ لاؤ بولو عشق کہنے لگا گھر بے جا نت عمل ضائع ہو جان گے تینو پتہ بھی نہیں لگنا عشق کہنے لگا گھر بے جا تے نالے عشق نے آواز دیتی ایڈا بے خبر یار نہیں کدی تے دفتر محبت نو پھول کے ویکھے گا تیرا نا آ جائے فرمایا کدے تے دفتر محبت نو پھولے گا شابی فرماندے نے چپ کر کے بہ گیا اجازت ہوئے اپنی محبت دا اظہار پیش کراں میرے پیرے باہو دی بولی ویچ ضرور اندر بہ کے آندہ ہوئے گا میں کو جی او میرا دل بر سونا میں کو جی میرا دل بر میں کو جی میرا دل بر سونا تے میں کی کن اس نو اے پاوا بیڑے میرے او بڑھدا نہیں نی میں لاکھ وسیلے پاوا نا میں سونی نا میں سونی تے نا گن پلے تے میں کی کن یار مناوا ہونا نا میں سونی نا میں سونی تے نا گن پلے کی کن یار مناوا ہوں ایو فکر ہمیشہ ریسی میرا کامل باہو مت روندی آئینا مر جاؤں
ادب دیے سارے کو سبحان اللہ گل ادب دیے ادب دور لے جاندہ ہے نماز حکم ہے نہ پڑھو تے گناہگار ہے روزے دا حکم ہے نہ رکھو تے گناہگار ہے زکات حج طاقت ہوئے تے نہ کرے تے گناہگار ہے فرمایا کڑی دا ادب کیتا ہویا کڑی دا ادب کیتا ہویا بڑی دور لے گیا قوم بنی اسرائیل دا آدمی اچھی بولو سبحان اللہ قوم بنی اسرائیل دا آدمی کاری صاحب 100 سال بدکاری کردہ رہا پورا 1 صدی گناہگار رہا سیاہ کر رہا قوم نے تنگ پہ کے بغیر جنازے تو بغیر رسومات وقت تو کھڈا کڈیا وچ چھٹ چھڑیا موسیٰ علیہ السلام فرما دینے میں بیٹھا ہویا سا منو بئی آئی کلیم فلانی جگہ تے بندہ پہ آئی او میرا یار ہے او دی قبر پٹ جنازہ پڑا پھر دفن کر موسیٰ نے عرض کی تھی مولا ہوتے بڑا پاپی ہے فرمایا کڈ کے دفن کر جنازہ پڑا پھر میں بعد وچ دساں دا پاپی ہے کہ عاشق میں بعد وچ دساں گا پیارے کلیم تسی جنازہ تے پڑھاؤ اچھی کہو یا سبحان اللہ حضرت موسیٰ علیہ السلام فرما دینے جنازہ پڑھایا دفن کیتا عرض کیتی یا اللہ 1 صدی پاپی رہے یار کدوں بنائے انہوں دوست کدوں دا بنائے آواز آئی پیارے کلیم جدوں اعتراض پڑھدا سی سرکو سبحان اللہ اے ساڑیاں کو آئی دیاں گلاں تے نہیں نا میرے مصطفیٰ دا نا کو اجدہ تے نہیں نا ہے فرمایا جدوں اعتراض پڑھدا سی جتھے اسم محمد آؤں سی انہوں چم کے فبادائنہو چم کے اکھاتے لالدہ سی کلیم گل کر ہن میں دی گناہگاری ویکھا یا محمد دی یاری آج سانو لوکی کہندے لیں تسی محمد دا نام اکھاں نال کیوں لاندے آج سانو کہندے لیں اسم محمد نو کیوں چم دے ہو تے یارو علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرما دے نے موسیٰ علیہ السلام نو حکم ہویا انہوں چکو قبر چو کڈو کڈ کے غسل بھی دیو کفن بھی پناؤ جنازہ بھی پڑھاؤ کلیم نے عرض کی تھی ربا یار کدوں بنایا ہی فرمایا ترات وچ جدو اسم محمد آؤندہ رہا ہے فوازا عینہو فقبلا محمد دے نانو چمدہ سی فقبلہو ووازا عینہو فرمایا نالے یار دا نا چمدہ سی نالے اکھاں نال لاندہ سی دسیے دی گناہگاری ویکھا یا محمد دا یا
اتنے کسے عاشق نے ساڑی جند جان تے ایمان کملی والا ہے ساڑی جند جان تے اے ساڑا جند جان تے ایمان کملی والا ہے ساڑا جند جان تے اے ایمان کملی والا ہے دعا جہاناں وچ وکھری شان کملی والا سنیے فرمایا لا ترفعوا اصواتکم سرکار نے فرمایا وہ کیس نہیں ہوندا یا رسول اللہ پتہ کریے تے کیس نے کی تنیوی پائی ہوئی ہے اندر بیٹھا ہویا نالے بولا کنا تو اچھی سن دے آواز بڑی پاری ہے اندر وڑیا ہویا ہے تے کوئی گل کہندہ بری نازم کے خستم امت تو بری نازم بری نازم کہ ہستم امت تو گناہگاروں ولیکن خوش نصیبوں یا رسول اللہ میرے غریب دے حال تے رحم فرماؤ میں ہن تواڈے بوئے تے آ نہیں سکدا اندروں کوئی مینوں لے جا نہیں سکدا میری سرکار فرمایا صحابہ پتہ تے کرو وہ آندا کیوں نہیں گئے ویکھیا نیوی پائی ہوئی عاشق اندر بے کے روندے سرکار نے فرمایا انہوں لے آیا وہ آیا حضور فرمایا تو آیا کیوں نہیں عرض کیتی آقا لا ترفعوا اصوات فوق صوت النبی دا جدو حکم آیا آقا انج کنا تو بولا وہاں تے بولے واسطے جان بھی بولا یہ او اچھی بول دے عشق کہن لگا چپ کر کے بے جاؤ جان بج کے عمل نہ ضائع کری حضور فرمایا او سن میرے عاشقا میں اللہ دے قانون میں ترمیم میں کر سکنا ہوں فرمایا جا محمد دے بوئے تے رولا پا تیرے عمل ضائع نہیں ہوگا کیا بات سلطانی صاحب کمال کا شریف پتہ چل گیا آداب دی دنیا قانون بنائے خدا بے شک اس قانون وچ ترمیم کون کر دے مصطفیٰ اچھی بولو اس قانون وچ ترمیم کون کر دے مصطفیٰ اچھا پھر سنو چوتھی آیت پڑھئے اللہ نے فرمایا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا يعقلون میرے پیرے باہو نے فرمایا بے ادب کی جان او سار ادب دی بے ادب کی جان سار ادب دی گئے ادباں تھی وانجے جڑے مڈ قدیم دے کھیڑے آئی او کدی نہ تھیندے آئے رانجے جڑے مٹی دے پھانڈے آئی او کدی نہ تھیندے کانجے جنا عشق حضور نے منگیا میرا کامل باہو گئے دوی جہانی واجے ہوں نعرہ تکبیر نعرہ
حجرے چ بننے ہاں دیکھو اے قرآن جے بے شک بے شک اے دو وڈی ہن کیڑی گل ہے آئی صاحب قرآن ہے ہاں جی ہاں جی او جڑے لوگ میرے یار دے حجرے چ بننے کھلو کے اچھی اچھی آوازاں دیندے نے انہاں نوں تے یار دی دلیز دی ادب دا ہی نہیں پتہ ہاں ہاں واہ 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 انہوں نے تو یار دی دلیز دے ادب دا ہی نہیں پتا ہن میں حدیث پیش کراں ہاں جی ہاں جی بالکل بالکل سارے کہو سبحان اللہ ڈر کے نہ بیاہ کرو پورا ہفتہ موتی چنی دینے تے تانوں لیا کے سنائی دینے تے گل کر لو حضرت بلال حبشی فرما دے لیں واہ بلال تیرے مقدرہ تو زمانے دے قاری صاحب حضرت بلال فرما دے لیں مکے دی دھرتی وچ میں نبی نو وضو کرا رہا اچھی بولو یار سبحان اللہ کون کہہ رہے ہیں حضرت بلال حبشی کی ڈا نصیبہ والا صحابی ہے فرما دے میں یار دا وضو کرا رہا صحابہ دوڑ دے آئے جڑا پانی محمد دے وجود نال لگا کوئی ملن لگ پیا حضرت بلال حبشی حدیث دی روایت حضرت جعفر رضی اللہ تعالیٰ نو صحابی راوی نے کہتے ہیں میں اکھی ویکھیا رہے تو میں ویکھیا سنے تو نہیں سنیا نہیں میں اکھی ویکھیا بلال مصطفیٰ دا وضو کرا رہا ہے وہ بلال جد تو وضو کراتا ہوئے گا حورا دی سردار تینو ضرور سلامی دے دیئے جد تو وضو یار دا کراندہ ہوئے گا تینو حورا دی سردار ضرور سلامی دین دی ہوئے گی حضرت بلال فرمان دینے قسم رب ذوالجلال دی جڑا محمد دے وجود نال پانی مت سندا سی صحابی تھلے نہیں سن ڈگن دین دے جنہوں نہیں سی لبدا دوجے کلو کھونا کمال کر سری سلطانی اے ادب دی دنیا ہن دوسرا صحابی ہوئے جنہوں نبی پاک نے فرمایا سی چادر وشا وہندہ سی میرا حافظہ کم نہیں کردہ سرکار نے ترائیواری بک پر کے رکھیا ویچ ویکھنا لے نو نہیں پتہ لگا محمد نے کی رکھیا ہے سرکار نے فرمایا ابو ہریرہ انہوں چک کے سینے نہ لال ہے ابو ہریرہ فرمان نے پھر قبر دی دیوار تک میں محمد دا فرمان نہیں بھولیا اور احادیث مبارکہ دا زیادہ راوی حضرت ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ نے آپ فرما دے میں جا رہا سا رستے وچوں نبی دی زیارت نصیب ہو گئی واہ ابو ہریرہ تیرے بختہ تو صدقے جاؤں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرما دے رستے وچ حضور مل پہ سرکار نے میرا ہاتھ پھڑ لیا ٹر دے گئے میرا ہاتھ محمد نے پھڑیا آیا ایمانداری نہ دسو عاشقو جن محمد پھڑ لوے جہنم وچ کیویں جا میرے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے انج کر کے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ہاتھ پھڑ لیا ابو ہریرہ فرماتے ہیں میں بڑا چھڑان دی کوشش کی تھی لیکن نبی نے میرا ہاتھ نہیں چھڑیا ٹردے جا رہے ہیں کیسا انداز پیر بھی ہے مرید بھی ہے رسول بھی ہے معشوق بھی ہے عاشق دا ہاتھ معشوق نے پھڑ لیا تانو ہاتھ دی گل سنا دیواں عمر فاروق نبی کریم علیہ السلام دے نال دعوت تے جا رہے نے اگے نکے نکے بچے کسے حضور دا تامد پھڑ لیا کوئی پنڈلی پھڑ لیا کسے سینے نہ لگ گیا کوئی گوڈیاں نو پھڑن لگ پیا حضرت عمر فاروق نے آکھیا پیارے نبی انہاں کلو ہاتھ چھڑا لو میری سرکار نے فرمایا عمر پرا ہو جا جدے کلو میں ہاتھ چھڑاواں گا انہوں پھڑے گا کون جدے کلو میں ہاتھ چھڑاواں گا انہوں پھڑے گا کون عمر رہن دے انہوں موجہ لے
من اللہ میں